أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم التی کانوا علیہا۔ قرآن شریف دا دوسرا سپارہ انہاں لفظاں دے نال شروع ہوندا ہے تے دے پہلے لفظ سیقول نال پچھاڑیا جاندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا یہ دستور سی کہ وہ تورات دے جنیاں بھی حکماں دا پتہ سی وہ تے عمل کرتے رہتے سن جدوں تک اللہ تعالیٰ دی طرفوں اس حکم دے وچ کوئی تبدیلی نازل نہ ہو جاوے۔ تورات دے وچ قبلہ بیت المقدس سی، اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر ہی منہ کر کے نماز پڑھتے ہوندے سن۔ جدوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واسطے حرم دے وچ نماز پڑھنی ممکن سی تے آپ مکہ مکرمہ دے وچ خانہ کعبہ دے جنوب والے پاسے کھڑے ہو جاندے سن تاکہ خانہ کعبہ دے ول بھی رخ ہو جاوے تے بیت المقدس ول بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک ہو جاوے۔ لیکن جدوں دار ارقم مسلماناں دا مرکز بنیا تے پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واسطے انہاں دونوں قبلیاں نو رخ کرنا ممکن نہ رہا، اور جدوں آپ مدینہ منورہ تشریف لے آئے تو پھر تاں گل ہی بڑی عجیب ہو گئی کہ جے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم خانہ کعبہ منہ کرن تے بیت المقدس ال پٹھ ہو جاندی سی تے جو ادھر منہ کرن تے خانہ کعبہ وال پٹھ ہوندی سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو یہ گل چنگی نہیں سی لگتی کہ میں اپنے وڈے ابراہیم علیہ السلام دے مرکز وال پٹھ کر کے نماز پڑھا، پر کی کر دے اللہ دا حکم ادو تک یہ ہوئی سی کہ تسی بیت المقدس ال منہ کر کے نماز پڑھنی، پر دل اللہ دے پیغمبر دا یہ ہوئی کرتا سی مینوں اتوں حکم آوے کہ ادھر نہیں ہون ادھر منہ کر کے نماز پڑھو۔ قرآن شریف دے دوسرے سپارے دے شروع دے وچ بڑی محبت دے نال یہ ذکر بھی فرمایا کہ قد نرا تقلب وجہک فی السماء کہ اے ساڈے پیارے نبی اسی دیکھ رہے ہیں کہ تسی اتے وہدے سو ساڈے ال کہ کدوں حکم آوے لو پھر فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا اسی تاڑے واسطے تاڑی مرضی دا قبلہ مقرر کر دینے ہیں۔ اور پھر دوسرے سپارے دے پہلے دو رکوعاں دے وچ بار بار اس گل نوں پکیاں کیتا کہ جتھے بھی ہوو کلے ہوو پاویں کٹھے ہوو تسی ہن خانہ کعبہ والی رخ کر کے نماز پڑھنی ہے، ہن ادھر نہیں کرنا منہ۔ پھر دوسرے رکوع دے اخیر دے اتے یہ گل دسی گئی کہ اللہ تعالیٰ دے تاڑے دے بڑے انعام ہوئے، اور اللہ تعالیٰ دیاں مہربانیاں دے وچوں اے مسلمانوں تاڑے تے ایک بڑی وڈی مہربانی یہ بھی ہے کہ انہیں تاڑے وچ اپنا پیغمبر بھیجیا، یعنی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جڑے تانوں ساڑیاں آیتاں پڑھ پڑھ کے سنا دین تے تاڑا تزکیہ فرما دین تے تانوں کتاب تے حکمت دی تعلیم دین دین، اور پھر کیا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، اس واسطے ہے مسلمانوں تسی مینوں یاد رکھو تے میں تانوں یاد رکھاں گا، اور دیکھو میرے شکر گزار بندے بنو تے میرے نہ شکرے نہ بننا۔ ایتھے آ کے او خطاب جڑا بنی اسرائیل دے نال شروع ہویا سی اگرچہ اصولی طور تے ختم ہو گیا سی،
15वें ਰਕੂ ਦੇ ਸ਼ੁਰੂ ਵਿੱਚ। ਲੇਕਿਨ ਗੱਲ ਨੂੰ ਮੋੜਦਿਆਂ ਹੁਣ ਇੱਥੇ ਆ ਕੇ ਮੁੱਕੀ ਕਿ ਉਹ ਕਿਬਲਾ ਜਿਹੜਾ ਅਸਲ ਬਨੀ ਇਸਰਾਈਲ ਦਾ ਕਿਬਲਾ ਸੀ, ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਮੁਕਰਰ ਕਰਦਾ ਹੀ ਸੀ, ਉਹ ਹੁਣ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਕਿਬਲਾ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਇਹ ਇਸ ਗੱਲ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਸੀ ਕਿ ਹੁਣ ਇੱਕ ਨਵੀਂ ਉਮਤ ਬਣ ਗਈ ਹੈ। ਦੂਸਰੇ ਸਪਾਰੇ ਦੇ ਸ਼ੁਰੂ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਗੱਲ ਵਾਜ਼ਿਹ ਕਰ ਦਿੱਤੀ ਕਿ ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਮੁਸਲਮਾਨੋਂ ਇੱਕ ਦਰਮਿਆਨੀ ਉਮਤ ਬਣਾਇਆ ਤਾकि ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਪੂਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਉੱਤੇ ਗਵਾਹ ਬਣ ਜਾਓ ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਤੁਹਾਡੇ ਤੇ ਗਵਾਹ ਬਣ ਜਾਣ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ਤੇ ਤੁਸੀਂ ਕੱਲ ਨੂੰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਇਹ ਕਹਿ ਸਕੋ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਜਹਾਨ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ताकि ਜਦੋਂ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਜ਼ਾ ਦੇਵੇ ਤੇ ਕੋਈ ਇਹ ਨਾ ਕਹਿ ਸਕੇ ਕਿ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ। ਇੱਥੇ ਆ ਕੇ ਜਦੋਂ ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ ਨਵੀਂ ਉਮਤ ਦਾ, ਹੁਣ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਖਿਤਾਬ ਫਰਮਾਇਆ ਗਿਆ ਔਰ ਸੂਰਾ ਬਕਰਾ ਦਾ ਬਾਕੀ ਹਿੱਸਾ ਜਿਹੜਾ ਉਹ ਅਸਲ ਦੇ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੀ ਖਿਤਾਬ ਹੈ। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इस्तईनू बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। ईमान वालेओ, अल्लाह की मदद हासिल कराया करो नमाज पढ़ के ते सबर करके, बेशक अल्लाह सबर करने वालों के नाल है। और फिर पहनिया पाटी ये गल दस दी कि यह काम आसान नहीं जे, तुहाडा बड़ा बड़ा नुकसान होएगा, तुहानू चंगी तरह असी ठोक बजा के देखांगे कि तुसी किन्ने जोगे हो, पक्के मुसलमान हो कि कच्चे मुसलमान हो। लिहाजा तैयार हो जाओ, तुहाडियां जानां भी जाणगियां, तुहाडे मालां दा भी नुकसान होएगा ते तुहाडे रिस्क दे विच भी तंगी आएगी, टेस्ट करन दे वास्ते, देखण दे वास्ते कि तुसी कच्चे हो कि पक्के। फिर खाना काबा दे इर्द गिर्द जिहड़े अल्लाह ताला दे खास शायरन उहदियां निशानियां उहदा जिक्र फरमाया गया, इन्ना सफा वल मरवा मिन शायरिल्लाह, बेशक सफा ते मरवा अल्लाह दी निशानियां दे विचों है। फिर सफा मरवा के दरमियान सही का जिक्र फरमाया। उस तो बाद आयत नंबर 164 आई जिहदे विच कुरान शरीफ दे विच जिहड़ियां अल्लाह ताला दी निशानियां बयान हुईयां उन्हां दा खुलासा कर दिता कि आसमान ते जमीन दे पैदा करन दे विच ते रात और दिन दे अगे पिछे आण विच, हवावां दे चलण विच, बारिशां दे पैण विच ते परिंदियां दे उड्डण विच और जमीन तो जिहड़ियां चीज़ां उगरियां उहदे विच अकलमंदां दे वास्ते, सियाणियां बंदियां दे वास्ते निशानियां। और फिर दसिया कि वो इस कायनात को देख के किस तरह अल्लाह को पछाण दें। वमिन नासि मन यत्तखिज़ु मिन दूनिल्लाहि अंदादन युहिब्बूनहुम कहुब्बिल्लाह वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह। कि जदों एक बंदा इस कायनात के उत्ते आसे पासे देखता है तो उन्होंने ये पता लगता है कि सारा कुछ इस तरह लगता है जो मेरे हस्ते बने, पर मैं जो किसी चीज़ को भी नहीं बनाया, मैं तो एक बी दे विचों बूटा भी नहीं कर सकता, ये बारिशां मेरे आस्ते वस रही हैं, मीह मेरे आस्ते पै रहे हैं, पर मेरा इन ते कंट्रोल कोई नहीं। तो होवे ना होवे किसी होर ने मेरे आस्ते कीता है, वो कौन हो सकता है? अपने अंदर देखता तो मालूम होता है कि मेरे दिल दे विच एक प्यार है किसी ऐसे दे वास्ते जिहदे च नुक्स कोई ना हो। आसे पासे देखता है, अपना तजर्बा देखता है, ऐसा बंदा मैंने इत्थे लभा तो कोई नहीं अज तक। फिर अल्लाह ताला अगर वो शुक्रगुजार होवे, अल्लाह का शुक्र अदा करे, तो फिर वो पछाण लैंदा कि ओह होवे ना होवे सारा कुछ मेरे उस रब ने मेरे वास्ते कीता है जिन्हें मैनू बनाया है। उस तो बाद इस सूरत दे विच पहले सारे बंदियां नूं कहा गया कि तुसी जमीन दे उत्ते जो कुछ भी मैं पैदा किया पाक साफ उहदे चों खाया पिया करो, पर नाल ही एक
خبردار کیتا کہ شیطان دے آکھے نہ لگنا تے او دے دسے رستے تے نہ چلنا، وہ تہاڈا کھلا دشمن جے۔ کھان پین دے وچ حرام کھوانا یہ شیطان دی کوشش ہے، جے بندہ بچدا نہ رہے، اللہ کو ڈردا نہ رہے تو وہ حرام چیزاں کھاندا ہے۔ پھر اگے جا کے اللہ تعالیٰ نے جڑیاں پکیاں 4 چیزاں حرام کیتیاں انہاں دا ذکر آیا کہ ان اللہ حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، کہ بے شک اللہ تعالیٰ نے حرام کر دیتا تاڑے تے مردار نو کھانا اور خون دا کھانا یا پینا تے خنزیر دا یعنی سور دا گوشت کھانا تے اس چیز نو کھانا جس تے غیر اللہ دا نام لیا گیا ہوئے، جنہوں اللہ دے سوا کسی اور دی نظر دے طور تے ذبح کیتا گیا ہوئے۔ اس تو بعد اس سپارے سورہ بقرہ دی آیت نمبر 177 آئی، جدے وچ اے دسیا گیا کہ نیکی کی ہوندی ہے، تقوی کی ہوندا ہے تے سچائی کی ہوندی ہے۔ فرمایا کہ نیکی صرف یہ ہی نہیں کہ تسی اپنے منہ ادھر تے ادھر کر لو مشرق مغرب ول، بلکہ اصل دے وچ تے نیکی وہ دی ہے جڑا اللہ نو منے تے آخرت نو منے تے او دے نبیاں نو، او دیاں کتاباں نو تے او دے فرشتیاں نو منے، اور محبت ہونے دے باوجود اپنا مال یتیماں نو، مسکیناں نو، ضرورت منداں نو، مسافراں نو اور منگن والے نو دے، اور جدوں بھی کسی نے وعدہ کر لوے تو وہ قائم رہے، تو پھر صبر کرن والے پاویں بھوک ہوے، پاویں تکلیف ہوے تے پاویں جنگ ہوے، پکے رہن ڈٹے رہن، یہ ہوئی سچے جے تے یہ ہوئی اپنے رب کو ڈرن والے جے۔ اس تو بعد روزے دا ذکر آیا، وہ دے سارے مسائل سورہ بقرہ دے 23ویں رکوع دے اکٹھے کر دیتے۔ فرمایا تاڑے تے روزہ رکھنا فرض کیتا گیا ہے جس طرح تاڑے تو پہلے تے فرض کیتا گیا سی، تاکہ تسی اللہ کو ڈرن والے ہو جاؤ۔ پھر فرمایا کہ رمضان دا مہینہ وہ ہے جدے وچ قرآن نازل کیتا گیا، لوکاں دے واسطے ہدایت بنا کے، تے ہدایت اور حق اور باطل، جھوٹ اور سچ دی کھلیاں کھلیاں نشانیاں دے کے جڑا بھی اس مہینے دے وچ موجود ہوئے، یعنی مسلمان اس مہینے زندہ ہوئے، روزے رکھن دے قابل ہوئے، انہوں چاہیے کہ دے روزے رکھے۔ ہاں کوئی مسافر ہوئے یا بیمار ہوئے تو وہ مگرلے دنوں دے وچ جا کے گنتی پوری کر لوے، پر چھٹی کوئی نہیں۔ البتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسے بیماراں دے واسطے جنہاں دے شفا یاب ہون دا، صحت مند ہون دا کوئی امکان نہ ہوئے، امید نہ ہوئے، اے فرماتا کہ وہ مسکین نو کھانا کھوا دین تے انہاں دے روزے دا کفارہ ہو جائے گا۔ اس تو بعد روزے دے کچھ اور مسائل دسے۔ اس تو بعد حج دی بڑی تفصیل اس بارے دے وچ آئی ہے۔ فرمایا وَأَتِمُّ الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ، اللہ دے واسطے حج اور عمرہ مکمل کریا کرو۔ حج دیاں مختلف قسموں کا بھی ذکر آیا کہ اگر تسی حج تمتع کر رہے ہو تو پھر اے کرنا، اور اگر تسی حج تے عمرہ کٹھے کر لو، یعنی حج قران کر لو تو تامی کوئی حرج نہیں۔ بہرحال یہ ساری گلاں تفصیل دے نال آئیاں۔ یہ بھی دس دیتا کہ حج دے دوران لا رفث ولا فسوق ولا جدال فی الحج، نہ تو لڑائی جھگڑا کرو اور نہ کوئی بے حیائی دی گل کرو، اور نہ ہی اللہ تعالیٰ دی نافرمانی کرو۔
اگر تسی کدھرے پھنس جاؤ تو پھر کی کرو وہ بھی اس صورت میں دس دیتا گیا. پھر اگر تمہیں کسی مجبوری کی وجہ تو وال کٹانے پہ جان تو پھر تسی کی کرو وہ واسطے بھی تسی ایک دم دیو وہ بھی اتنے دس دیتا گیا. اس صورت ہور بھی بڑی زبردست گلاں کہیاں گئیاں. مثلا مسلمانوں کیا گیا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان. ایمان والےو اسلام وچ پورے پورے داخل ہو جاؤ اور دیکھنا شیطان دے دسے رستیاں تے نہ چلنا، وہ تہاڈا کھلا دشمن جے. مطلب یہ ہے کہ شیطان یہ چاہتا ہے کہ اول تک کوئی مسلمان ہی نہ ہوئے. جی مسلمان ہو جاوے بس اینے چ خوش ہو جاوے کہ بس جی میں مسلمان ہاں، میں بخشایا. اور جے کوئی کہے کہ نہیں کچھ نہ کچھ کرنا چاہیے تو انہیں کہتا ہاں بس نماز روزہ کر لے بخیر اللہ خیر صلی اللہ، باقی جو مرضی کری جا، جو مرضی کھائی جا، اللہ دا حکم پاویں من یا نہ من، سود پاویں لئی جا، اور بے حیائی دے کام کری جا، بس نماز روزہ کر لے. جے کوئی کہے کہ نہیں اللہ دے حکماں تے چلنا چاہیے، ان کہتا کہ نہیں بس اپنی نبیڑ تینوں ہور نال کی، کوئی تبلیغ شبلیغ کرنے کی ضرورت نہیں. اور جے کوئی کہے کہ نہیں تبلیغ کرنی چاہیے تو پھر کہتا کہ بس صرف تبلیغ کر، باقی اللہ دے دشمن دے نال لڑائی لڑوئی کر کے زبردستی اللہ دا دین قائم کرنے کی ضرورت نہیں. حالانکہ اسی اگر اللہ دے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کریے تو معلوم ہوتا ہے کہ آپ دی ساری زندگی صلی اللہ علیہ وسلم ایک محنت سی کہ آپ نے اللہ دے دشمنوں دے نال لڑ کے انہوں نیواں کیتا، انہوں لک لکیراں کਢائیاں تے پھر اللہ دے دین نو قائم کیتا. حاکم اللہ بن گیا، حکم وہ چلنا شروع ہو گیا اور اللہ دے بندیاں نو انصاف مل گیا. اگے جا کے اسی سلسلے ایک اور بڑی زبردست آیت آئی، فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء والزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب. اور مسلمانوں تسی سمجھ دو کہ ایویں ہی جنت میں داخل ہو جاؤ گے؟ نہیں، حالی تو تہاڈے نال او ہوئی نہیں جڑی تہاڈے پچھلیاں نال ہوئی سی. انہاں نوں تاں بھوک بھی آئی سی، فاقے بھی آئے سن، اور انہاں نوں جسماں نوں تکلیف پہنچائی گئی سی اور چنگی طرح وہ ہلایا سی، ٹیسٹ کیتا سی کچے کے پکے. اتوں تک کہ اللہ دے پیغمبراں دیاں بھی چیخاں نکل گئی سن تے انہاں دے نال ایمان والیاں دیاں بھی چیخاں نکل گئی سن کہ اللہ دی مدد کدوں آنی ہے، الا ان نصر اللہ قریب. ہاں جدوں تسی سارے ٹیسٹ پاس کر لو گے تو پھر اللہ دی مدد بھی نیڑے ہی سمجھو. اس کے بعد دوسرے سپارے دے وچ کچھ ہور اللہ تعالیٰ دے احکام آئے جنہاں دے وچ کچھ سوال سن جڑے پوچھے گئے سن کہ اے دے بارے کی حکم ہے جی، اے دے بارے کی حکم ہے جی، اے دے بارے کی حکم ہے. انہاں دا ذکر آیا. پھر نکاح تے طلاق، شادی بیاہ اے دے حکم آئے کہ جدوں میاں بیوی دے درمیان تعلقات خراب ہو جان تو پھر وہ حل کی ہے، وہ کس طرح طلاق دے. جی ایک طلاق دے تو پھر کی حکم ہے، تو جے دو ہو جان تو پھر کی حکم ہے، تو جے وہ تیسری بھی دے بیٹھے تو پھر اللہ دا کی حکم ہے. یہ ساریاں گلاں بڑی تفصیل دے نال اللہ پاک نے اس بارے دے وچ بیان فرمائیاں. اس بارے دے اخیر دے وچ ذکر آیا بنی اسرائیل دے ایک واقعے دا کہ اللہ دے ایک پیغمبر کو بنی اسرائیل دی ایک جماعت نے تقاضا کیتا کہ اسی بڑے مظلوم ہیں تے ساڑھے تے بڑی ظلم ہویا ہے تے ساڑھے چوں ایک امیر مقرر کر دیو تاکہ اسی او دی جھنڈے دے وچ
وہی عمارت دے وچ جہاد کریے تے فتح کریے اپنا علاقہ. تے اللہ دے پیغمبر نے پوچھا کہ جے پترو تانوں حکم مل گیا تو جے پھر تسی نہ منیا پھر انہیں کہی یہ کس طرح ہو سکتا ہے؟ سانوں ساڈے گھراں چوں کڈتا، بال بچیاں تو دور کرتا، لڑائی کس طرح نہیں؟ تسی حکم دیو. جدوں انہوں نے حکم دیتا کہ اے تہاڈا امیر جے طالوت علیہ السلام نو امیر مقرر کرتا تو نال ہی بگڑ گئے. لو جی یہ سارے چوں کس طرح امیر ہو سکتا ہے؟ یہ خاندان جڑا ہے وہ اچا نہیں، یہ کھانا پیندا ساڈے نال بہتا نہیں، یہ کتنا امیر ہو سکتا ہے؟ اللہ دے پیغمبر نے کہا نہیں، اللہ نے امیر مقرر کیتا، دیکھ لو یہ تہاڈے جو تکڑا ہے کہ نہیں ہے، نیک ہے کہ نہیں ہے. اور پھر نشانی دسی کہ جڑے تبرکات ہیں موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام دے جڑے تسی لبدے پھردے ہو وہ ایک ریڑی دے اتنے یہ گھر ہی آن گے. بہرحال اللہ دا کرنا ہویا تے حضرت طالوت اس فوج نو لے کے نکلے. وہی تفصیل میں نہیں جا سکتا، وقت میرے کو نہیں. بہرحال اسے فوج دے حضرت داؤد علیہ السلام بھی سن. وہ گوپیاں چلان دے بڑے ماہر سن اور نشانہ بنتے سن کہ واہ. اگلے جڑا بادشاہ سی جالوت انہیں لوہے کا لباس پایا سی سارا، صرف ایک اکھاں ہوندیاں ننگیاں جدوں جو دیکھدا سی. تے حضرت داؤد علیہ السلام نے گوپیاں دے نال پتھر بن کے نشانہ ایسا ٹکایا کہ وہ اکھ نو پاڑدے آیا وہ بھیجے دے وچ وہ پتھر چلا گیا تو اتنے ٹیر ہو گیا. اس طرح حضرت داؤد علیہ السلام پھر بادشاہ بن گئے. اللہ تعالیٰ نے انہوں نے عزت فرمائی، پھر اللہ تعالیٰ نے انہوں نے نبوت بھی دیتی. بڑی اللہ تعالیٰ دیاں مہربانیاں ہوئیاں داؤد علیہ السلام تے. انشاءاللہ آگے جو اسی چلیں گے تو پھر سورہ صاد جا کے زیادہ تفصیل دے نال حضرت داؤد علیہ السلام کا ذکر آئے گا. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہ الذی انزل الكتاب بالحق والمیزان وما يدريك لعل الساعة قريب.